عبداللہ بن سبا ایک یہودی سی جڑا مسلمانہ دے حلیے دے اندر جناب علی مسلمانہ دے اندر آیا، امامہ پایا ہویا، کپڑے جناب علی سارا حلیہ ہی مسلمانہ جیسا، تے اندر دا یہودی انہاں دا کم کی ہوندا ہے سوچے چھڑاونا مسلمان اندر اپنا پہ نما دین پیدا کر کے جناب علی انہوں پیش کرنا۔ یہ آج دا نہیں، پہلے تو یہ سازشاں آندیاں رہیاں نے، وہی لوگ پھر صحابہ دے خلاف اٹھتے رہے، نبیوں دے خلاف اٹھتے رہے، سازشاں کر کے اتنے شکلہ مسلمان آلیاں چل دے اور آج بھی چل رہے ہیں۔ ہن دیکھو مرزا جہلمی جڑا جہلم دا کدی جناب علی بھونکڑا نبی دے صحابہ دے خلاف، پہلے ولیوں دے خلاف بھونکدا آیا، کچھ لوگ چپ رہے، چھڈو یار بس ولیوں دے خلاف پیا بولدا ہے نا۔ پھر جناب علی انہیں زبان درازی کی تھی تابعین دے ہوتے، لوگ خاموش، پھر تبع تابعین دے ہوتے، پھر خاموش، پھر صحابہ دے ہوتے، پھر لوگ ہی خاموش رہ گئے، پھر جناب علی نبیوں تک جا زبان درازی کی تھی، پھر نبی دے ہوتے رب دے ہوتے جا جناب علی زبان درازی کی تھی۔ یہ آج دے نہیں، انہاں حلیہ دے اندر لکھاں آئے نے، لکھاں گئے نے، مگر نبی دے صحابہ سورج دی مانند سن۔ اگر کوئی سورج دے منہ کر کے نا تے تھکے تھوکوں دے منہ تے آوے گی، اور مر جانے جنہ اپنے دے خلاف پہ بول دو کہ جنہ نے جناب علی نبی دے دین دے تے قربانیاں دے دے کے ساڑھے تک پہنچایا ہے، انہوں دے خلاف پہ بھونک دیا دھور دھور کتے ہو، انہوں اپنے دے خلاف پہ گئے ہو، اپنے نو پہ گئے ہو کہ وہ اپنے کہ جنہوں نے جناب علی نبی دے دین تے جانا قربانہ کیتیاں، آج انہوں نے تے اعتراضات اٹھ پائے۔ بخاری نے لکھیا، مسلم نے لکھیا، تیرے پیو نے کوئی نہیں لکھیا، کوئی کتاب ہے تیرے کون؟ جنہیں یہودیاں نے پیشاب پیندے رہے ہیں، تیرا کم ہے تو جا انجینئرنگ کا کم کرتے انہوں نے پیشاب پیٹ یہودیاں دے، تیرا کی کم ہے دین جناب علی دین نبی دے دین۔ اے علماء العلماء ورثۃ الانبیاء، نبی دے جڑے وارث علماء، یہ انہوں دا کم ہے، انہوں دی سیٹ ہے۔